لائک کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں۔ جی ماشاءاللہ جی، بڑی محبت کے ساتھ جناب نور محمد چشتی صاحب اپنی حاضری ماشاءاللہ پیش فرما رہے ہیں اور بڑی خوشی ہو رہی ہے کہ آج ہمارے درمیان جناب صاحبزادہ والا شان، سجادہ نشین، پنجابی شاعر اہل سنت، جناب صاحبزادہ پیر حاجی عبدالحق بادشاہ چشتی قادری صاحب آپ تشریف فرما ہیں اور نور بھائی نے بڑی محبت کے ساتھ ان کے لکھے ہوئے چند اشعار جو ہیں کلمہ طیبہ میں پیش فرمائے ہیں۔ تو اب میں پھر گزارش کرتا ہوں جناب نور محمد چشتی صاحب سے کہ بابا جی کا لکھا ہوا خوبصورت اور پیارا کلام ایک اور ہماری سماعتوں کے حوالے کریں اور انشاءاللہ تعالیٰ ہم سب مل کر انشاءاللہ ان کو سماعت فرمائیں گے۔ جی بسم اللہ جی۔ درود پاک۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جس دن آ میدان یار بیٹھا، اس دن عاشقاں دی عید ہونی۔ جیہدی دید لئی رہے ترسدے، اج ساریاں نوں اوہدی دید ہونی۔ واہ، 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 حق۔ اور عبدالحق حشر میدان تے لگن دے، نعرے کملی والے دے وجن گے۔ جیہڑے رہے جگ تے اوہنوں بشر کہندے، دس خاں کتھے ہن پجن گے۔ واہ، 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 کتھے ہن پجن گے، واہ، واہ۔ تے مقام محمود تے بٹھا یار نوں، خاں مقام محمود تے بٹھا یار نوں۔ جدوں خلقت نوں سد ماری، ہاں محشر وچ کر کٹھیاں۔ اوہدی دسے گا شان رب باری، ہاں محشر وچ کر کٹھیاں۔ آہا، واہ، واہ، واہ۔ اوہدی دسے گا شان رب باری، ہاں محشر وچ کر کٹھیاں۔ تک لو اجے یار دا مکھڑا، جیہدے لئی رو رو عمر گزاری، عمر گزاری۔ تک لو اجے یار دا مکھڑا، جیہدے لئی رو رو عمر گزاری، عمر گزاری۔ سوہنیا جا تیرے صدقے میرے ماہیا، میرے ڈھولا، سوہنیا جا تیرے صدقے۔ میں بخشی خلقت ساری، سوہنیا جا تیرے صدقے۔ میں بخشی خلقت ساری، سوہنیا جا تیرے صدقے۔ اور بہت ہی خوبصورت شعر۔ جی، بسم اللہ۔ ہر کوئی ایتھے سوچدا پھردا، ہتھ لے عملاں دے پرچے۔ ہر کوئی ایتھے سوچدا پھردا، ہتھ لے عملاں دے پرچے، پرچے۔ پئی مخلوق تینوں لبھدی، ایہناں سنے جگ تے تیرے چرچے، تیرے چرچے۔ پئی مخلوق تینوں لبھدی، ایہناں سنے جگ تے تیرے چرچے، تیرے چرچے۔ اج ایہناں دیاں سن ڈھولنا، اج ایہناں دیاں سن سوہنیا، کر سب دے بھرم اٹ جاری۔ سوہنیا جا تیرے صدقے میں بخشی خلقت ساری، سوہنیا جا تیرے صدقے۔ اور اللہ فرما رہیا، سب کجھ کیتا یار حوالے۔ بے شک۔ کاشف بھائی، یہ بہت خوبصورت شعر ہے۔ بابا جی حضور نے یہ شعر لکھا ہے۔ سب کجھ کیتا یار حوالے، سوہنیا ایہہ ہے میری یاری۔ سب کجھ کیتا یار حوالے، سوہنیا ایہہ ہے میری یاری، ایہہ ہے میری یاری۔ ماہیا جیہدیاں بھر چا جھولیاں، نہیں میرے ولوں انکاری۔ سوہنیا جیہدیاں بھر جھولیاں، نہیں میرے ولوں انکاری، نہیں انکاری۔ سوہنیا سب دے دھل جان مکھڑے، ہاں، سوہنیا سب دے دھل جان مکھڑے، کر رحمت دی بارش جاری۔ سوہنیا سب دے دھل جان مکھڑے، کر رحمت دی بارش جاری۔ سوہنیا جا تیرے صدقے میں بخشی خلقت ساری، سوہنیا جا تیرے صدقے۔ اور بابا جی نے مقطع لکھیا ہے، اول وی توں سیں سوہنا، آخر وی اج توں ایں۔ اول وی توں سیں سوہنا، آخر وی اج توں ایں۔ عبدالحق دیاں سن لے عرضاں۔ آمین۔ میرا اج وی مالک توں ایں، مالک توں ایں۔ سوہنیا میرے جیہے نکمیاں تے، سوہنیا میرے جیہے نکمیاں تے رکھیں حکم اپنا سدا جاری۔ دیویں ایہہ توفیقاں سوہنیا، جاواں تیرے نام توں صدقے واری۔ مقام محمود تے بٹھا یار نوں، جدوں خلقت نوں سد ماری۔ سوہنیا جا تیرے صدقے۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ سلامت رہیے جناب نور محمد چشتی صاحب۔ بڑی خوبصورت اور پیاری اور احسن انداز کے ساتھ آپ اپنی حاضری جو ہے حضور کی بارگاہ میں محبت سے پیش فرما رہے ہیں اور سلام عقیدت ہے بابا جی کی محبت کو جو حضور سے انہوں نے فرمائی۔ اور بابا جی، اللہ آپ کا سایہ سلامت رکھے ہمارے سروں پہ ہمیشہ، اہل سنت پر۔ بڑی بات ہے ماشاءاللہ، اول بھی تو ہے، آخر بھی تو ہے۔ بس بابا جی، بات ہی یہی ہے، عقیدے کی بات آپ نے کی ہے، اللہ آپ کو سلامت رکھے۔ جی بسم اللہ، جناب نور محمد چشتی صاحب جی، آپ اگلا کلام ہمیں بابا جی کا لکھا ہوا خوبصورت جو ہے وہ ہمیں سنائیں گے۔ جی بسم اللہ۔